رمضان المبارک دے جمعۃ المبارک دیاں مقدس ساعتاں اللہ اساں سارے کو نصیب فرماوے۔ وحدہ لا شریک دی ذات پاک سرکار علیہ صلاۃ و تسلیم دی سیرت طیبہ دے مطابق زندگی گزارن دی کامل توفیق نصیب فرماوے۔ اللہ کریم دی ذات پاک اساں سارے کو رمضان المبارک دا ادب و احترام کرن دی کامل توفیق نصیب فرماوے۔ خدائے وحدہ لا شریک دی ذات پاک صحت نال رمضان المبارک دے مقدس ایام دے اندر تلاوت کلام، نماز تراویح، ذکر اذکار، توبہ و استغفار کرن دی اللہ کامل توفیق نصیب فرمائے۔ اللہ کریم دی ذات پاک دا لا تعداد شکرانہ کہ خالق دی ذات پاک نے زندگی دے اندر ایک دفعہ وال یہ موقع نصیب کیتا کہ اساں ہی وقت فانی زندگی وچ اور مختصر جہیں زندگی وچ ایک دفعہ وال رمضان المبارک دے مقدس ساعتاں کو اللہ دی رحمت دے وچوں حصہ گھندے بیٹھے ہیں اور اپنے مالک حقیقی دی پاک بارگاہ وچ توبہ و استغفار نال اپنے گناہاں دے تے کلمے عفو پھریندے بیٹھے ہیں۔ اللہ کریم دی ذات پاک جنن آقا کریم علیہ صلاۃ و تسلیم دی امت تے اتے بہت وڈے مہربان تھیندن تول اللہ آقا کریم دی امت کو رمضان عطا چا کریں اور رمضان انہاں مقدس شہوراں وچوں ہے، مقدس مہینیاں وچوں ہے اور مقدس ڈیہاں وچوں ہے کہ جن دے بارے خود آقا کریم علیہ صلاۃ و تسلیم دی ذات پاک ارشاد فرمیندن رمضان و شہر و امتی، رمضان میں محمد دی امت دا مہینہ ہے اور جڑا آقا کریم علیہ صلاۃ و تسلیم دی امت پاک دا مہینہ ہے ان دے اندر اللہ کریم دی ذات پاک نے کوئی لمحہ ای ہو جیاں کہنی جڑا اللہ کریم دی ذات پاک دی رحمت تو خالی ہوئے۔ خود سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا اولہ رحمت، جڑا ایندہ پہلا ڈہاکہ ہے نا وہ سارا رحمت اللہ ہے۔ اگر آقا کریم علیہ صلاۃ و تسلیم دی ذات اقدس نے ایک ڈہاکے دے بارے اپنی زبان اقدس نال اے ارشاد فرمایا نا کہ سارا ڈہاکہ رحمت دا ہے والامت واسطے آقا دی ذات پاک نے بہت وڈی آسانی کر چھوڑی ہے۔ اگر پورا سال دے اندر رب دی رحمت کو تساں برسنا دیکھنا چاہتے ہیں نا تو ول رمضان دے پہلے ڈہاکے چلے کو، کیونکہ خود آقا کریم علیہ صلاۃ و تسلیم دی ذات پاک نے جو ارشاد فرمایا اولہ رحمتن، ایندہ جڑا پہلا ڈہاکہ ہے وہ سارا رحمت اللہ ہے۔ اور جلے خود سرکار دی ذات پاک ارشاد پہ فرمیندن کہ رحمت اللہ ہے ول کوئی شخص اگر آقا دے پاک فرمان دے اندر اپنے عقل دے گھوڑے دوڑاوے تو ان دی لا علمی ہے، کم عقلی ہے، کیونکہ آقا کریم دی ذات پاک اون ویلے تک تب بولیں دے ہی کہنی جب تک اللہ اذن تے اجازت دیں دے کہنی۔ اور خود سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرما دیتا، آپ نے فرمایا اگر خدا تعالیٰ دی رحمت اللہ ڈہاکہ دیکھنا چاہتے وے، اللہ دی رحمت کو وسنا دیکھنا چاہتے وے اور اللہ دی رحمت دے نال تساں مالا مال تھیونا چاہتے وے
اور رب دی رحمت کولو تساں اپنا دامن بھرنا چاہدے وے تول خود سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا ول او پہلا ڈہاکہ رمضان المبارک دا ہے جتنا تساں اللہ دی رحمت کولوں حصہ گھن دیا سو میرا رب تو کو عطا کریں دا سو رحمت والے ڈہاکے دے اندر کچھ خاص ایام ہیں کچھ خاص ڈی ہیں اور کچھ خاص ڈیمہاراں ہیں جڑیاں ڈیمہاراں بہت وڈیاں یاداں اپنے اندر رکھ دیاں اور مسلم امہ واسطے بہت وڈا پیغام ہیں اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی امت واسطے بہت وڈا درس ہیں جن اندر رمضان المبارک دا انہاں ڈہاکیاں دے اندر جڑا پہلا ایک اہم ڈی ہے اور رمضان المبارک دا ترائے دا ڈی ہے رمضان المبارک دی ترائے کو ایک ایسی شخصیت اور ایک ایسی ذات اور ایک ایسی نفوس جیں مالک حقیقی دی پاک بارگاہ وچ اپنی جان پیش تکیتی ہے مگر دنیا دے اندر آدم علیہ السلام دی پہلی آپ دی اولاد تو گنتے قیامت تک آپ دی اولاد تک کئی کوئی اتنا اعزاز کہنی ملا جیڑا کہ رمضان المبارک دے اندر ان پاک نفوس کو ملے تاڑے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ عالمہ فاضلہ زاکیہ راکیہ اصفیہ حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا اللہ کریم دی پاک بارگاہ دے وچوں آپ اتنی وڈی نسبت حاصل رکھ دیں کہ خود میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بیٹی پاک ہیں اور جماعت اہل سنت عقیدہ ہے اے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دیاں بیٹیاں پاکاں وچوں اے نبی سندھی چھوٹی بیٹی پاک ہیں انہاں دا انتقال انہاں دا وصال انہاں دا اللہ رب العزت دی ذات پاک دے اندر دیدار با جمال رمضان المبارک دی ترائے تاریخ کو ہے این حوالے دے نال آج بھی جتھاں مسلم امہ آقا کریم دی ذات پاک دے کلمہ پڑھن والے اور سرکار دی غلامی دا کلادہ گلے وچ پاون والے جتھاں بھی محراب و منبر دے وارث جمعۃ المبارک دی نماز کو ادا کریں دے پہ حسن تب وارث محراب و منبر آج اپنے موضوع دے اندر او فضیلت سیدہ حضرت خاتون جنت کو ضرور بیان کرے سن کہ میرے محمد دی چھوٹی دھی ہے اور ویسے جماعت اہل سنت دا عقیدہ ہے اے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی چھوٹی بیٹی تا ہیں مگر آقا کریم دیا باقی بیٹیاں پاکاں تا آج بھی اساڈا عقیدہ ہے کہ سرکار کو اللہ دی ذات پاک نے ایک بیٹی عطا نہ کیتی ہے بلکہ تواڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک کو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں اور 2 گھر والیاں وچوں آقا کریم علیہ السلام دے جتنے بھی نکاح مبارک تھے انہاں وچوں صرف 2 ازواج مطہرات کو آقا کریم علیہ السلام دی ذات پاک نے اولاد عطا کیتی ہیں جن دے وچوں آقا کریم علیہ السلام دی کثرت دے نال جڑیاں اولاداں پاکاں تشریف گنتے آئی ہیں وہ سیدہ حضرت اما ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ ہیں جن دے وچوں آقا کریم دے 2 بیٹے پاک ہیں تے آقا کریم علیہ السلام دے 4 بیٹیاں پاک ہیں اور آقا کریم علیہ السلام دی ایک بئی گھر والی مبارکہ ہیں زوجہ محترمہ ہیں مومنہ دی ماں ہیں جنہ دا نام سیدہ حضرت ام المؤمنین حضرت بی بی ماریہ قبطیہ جو بنی اسرائیل قبیلے نال تعلق رکھ دیاں انہاں دے وچوں آقا کریم دی ذات پاک کو اللہ نے ایک بیٹا عطا کیتا ہے جنہاں نام سیدنا حضرت ابراہیم آئی جو کہ بچپن دے اندر ہی
اللہ دی پاک بارگاہ دے اندر تشریف گن گئے ہیں اور آپ دا مزار انوار اج بھی جنت البقیع مدینۃ المنورہ وچ موجود ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی جڑی وڈی بیٹی پاک ہیں وہ سیدہ حضرت بی بی زینب پاک ہیں۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی جڑی بئی بیٹی پاک ہیں وہ سیدہ حضرت بی بی رقیہ پاک ہیں، اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی جڑی بئی بیٹی پاک ہیں وہ سیدہ حضرت ام کلثوم پاک ہیں، اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی جڑی بئی بیٹی پاک ہیں وہ سیدہ حضرت خاتون جنت بی بی فاطمہ الزہرا پاک ہیں۔ اے سرکار دیاں 4 بیٹیاں پاکاں ہیں۔ کتنیاں بیٹیاں ہیں؟ 4۔ کتنیاں؟ 4۔ کہیں کو مغالطہ ہوئے تو دور کرے، کہیں کو اگر کوئی شک ہوئے تو این بات ہوتے اپنا شک دور کرے۔ میں ایک تاریخ دا حوالہ دینا پیا، وال تاریخ دے حوالے نال بندہ شک کے چتا آ سکدے، شبہات چی آ سکدے، مگر ایک اگلی دلیل دینا پیا اگر ہوندے چے شک کرے سو ایمان کہنا راز، ایمان ختم تھی ویسے، ایمان نہ مکمل کیا ہو سی، ایمان ہو سی کہنا، کیونکہ اتھاں جڑیاں چیزاں موجود ہیں نا، اے یاد رکھا ہے کون ہے او شخص جڑا اج بھی اپنی زبان دے نال دعویٰ تا اے کرے کہ میں نبی دا کلمہ پڑھ دا، اور جڑیاں آقا کریم دیا بیٹیاں پاکاں ہیں کیا انہاں دے تے بہتے شک کرے؟ یہ تھی تا نہیں سکتا نا، مگر قیامت تک واسطے اللہ کریم دی ذات پاک نے آقا کریم دیاں بیٹیاں دا جڑا ذکر کیتے نا وہ کیتا ہی قرآن ہے چھے۔ کہندے وچ کیتے؟ قرآن وچ کیتے، سب بولو کہندے وچ کیتے؟ قرآن وچ کیتے، سبحان اللہ۔ تے قرآن مجید وچ اللہ کریم دی ذات پاک نے پہلا ایک لفظ استعمال کیتے، لا ریب فیہ۔ اللہ دی ذات پاک نے فرمایا وہ کتاب ہی وے جندے شک کی کہنی وے۔ ابتدائی آیات بینات سورہ بقرہ دی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، اللہ دی ذات پاک نے فرمایا اے او کتاب ہے جندے شک کہنی وے۔ ہن اللہ دی ذات پاک نے کتاب دی ابتدا وچ فرمائے اے او کتاب ہے جندے شک کہنی، تے جیڑا قرآن دی آیات شک کرے کہ کہیں آکھے کہ کتاب شک تو پاکے، کہیں آکھے سب بولو، کہیں آکھے جنن اللہ نے آکھ دیتے اے کتاب شک تو پاکے، تے جڑا قرآن چ شک کرے اے قرآن غلطی تو پاک ہے نا، غلطی تو پاک ہے نا، تے جڑا آکھ دے وے قرآن وچ اے چیز کہنی، انہیں آکھا نا بھئی قرآن ایک نامکمل کتاب ہے نا، قرآن وچ کہنی اندہ مطلب ہے جی اچھی چیز قرآن وچ کہنی اے ادھوری کتاب ہے، اگر مکمل ہوئے تا ہر شے قرآن وچ ہوئے نا، قرآن مجید بے مقام دیتے دعویٰ کریں دے وَتَفْصِيلَ الْكِتاب لا ریب فیہ من رب العالمین، میں دنیا دے اندر واحد کتاباں جن دے اندر ہر چیز دی تفصیل آج بھی موجود ہے۔ اور جنن اللہ کریم دی ذات پاک نے کلام مجید دے اندر ارشاد فرمایا اے او کتاب ہے جن دے شک کہنی، ول اے او کتاب ہے جن دے اندر تمام چیزاں دی تفصیل موجود ہے۔ ہن ایتھاں آقا کریم دی بیٹی پاکاں دیاں تفصیلاں کیتھاں موجود ہیں؟ وہ قرآن مجید دی آیات بینات ہیں۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ، اے محبوب یا ایوہ النبیو، اندہ ایک ترجمہ سنو چاہے یا ایوہ النبیو، اے غیب دیاں خبران دیون والے ہوں، کل آنکھو چاہ کہہ دو فرما دو تسا بولو چاہ کہ کوں ازواجیکا و بناتیکا، ازواج زوجہ تو لفظ نکلے زوجک اندہ مطلب ازواجک، بنت اندہ مطلب بناتک، اے جڑا زوج اے واحد اندہ ازواج جمع ہے، بنت واحد بناتک اندہ جمع ہے۔ اللہ کریم ذات پاک نے فرما اپنیاں ساریاں گھر آلیاں کوئی آنکھو چاہتے، اپنیاں ساریاں دھیاں کوئی آنکھو چاہتے۔ عربی دا ایک قاعدہ ہے
جنن کوئی چیز ایک ہوئے نا وہ کو آدھن واحد، کیا آدھن؟ جنن دو ہوئے نا وہ کو آدھن تسنیہ، وہ کو کیا آدھن؟ تسنیہ۔ جنن ترائے ہوئے وہ کو آدھن جمع، تے ترائے کولو اگوں وال لا تعداد کوئی اندازہ کہنی اتھو وال نیندیات پاک نے کلام مجید اگر نبی دی گھر آلی آئی ایک اللہ سے آنکھیں چاہنا یا ایوہ النبیو کل زوجے کا، زوج ایک واسطے آندے نا، ازواج ایک جمع واسطے آندے، بنت واحد واسطے آندے، بنات جمع واسطے آندے، جمع کتی کو شروع تھی دے؟ سارے بولو کتی کو شروع تھی دے؟ اگر ایک ہو سی تا واحد ہو سی، اگر دو ہو سی تا تسنیہ ہو سی، اگر ترائے ہو سی ولیندے کو زیادہ ہو سی، لا تعداد ہو سی، بے شمار ہو سی، اندازہ ہی کہنا ہو سی، اگاں کا شاید پتہ ہی کہنا ہو سی، والو تو جمع ہو سی۔ اور اللہ کریم دیتے پاک اگر کلام مجید اندر فرمائی دیتا ہانے کہ اے محبوب تو ساں اپنی گھر آلیاں کو آنکھو چاہ، چلو نبی دیاں گھر والیاں تا ڈھیرن، اللہ دیتے پاک فرمائنا کل ازواج کا تو ساں ساریاں گھر آلیاں کو آنکھو چاہ۔ جنن مولویں دی نگاہ دے اندر ہی نبی دی دھی ایک کئی تول اتھا اللہ کریم دیتے پاک فرما رہے ہیں بنتے کا محبوب گھر آلیاں ساریاں کو آنکھو، دھی ایک کو آنکھو، پر پچھوئی جمع ہیں، اگوئی جمع ہے، پچھوئی جمع دا سی گئے تے اگوئی جمع دا سی گئے تے جمع عربی دی اندر ترائے کولو زیادہ واسطے استعمال تھی دے۔ اللہ کریم دیتے پاک نے کلام مجید دی اندر ارشاد فرمائے متن محبوب دیاں گھر آلیاں تے متن محبوب دی دھیاں دے اندر کوئی شک چکر رہے، متن تاریخ کو بدلامن چا، رد و بدل کرن چا، متن تاریخ کو اگاں پیچھا چکرن، مسخ چکرن، مٹامن چا، وال انہاں کو پانی چ وہا چھوڑن، پانی نال انہاں دے لفظاں تے حرفاں کو مٹا چھوڑن، کئی دے آکے لگے ہوئے اگر یہ تاریخہ مٹا دے سن لکھ کھڑے مٹامن، مگر قرآن اتنی سچی کتاب ہے جن دے اندر میں رب دی ذات پاک ایسا واقعہ بیان کرے سا قیامت تک نہ مٹن دے سا نہ قیامت تک میں خدا دی ذات پاک ایندے حرفاں کو مسخ کرن دے سا۔ اللہ ایندی وجہ کیا ہے؟ خالق ذات پاک نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، نازل کرن علی اسا ہو سوں، این کتاب دی حفاظت کرن علی اسا ہو سوں۔ شک دور تھیا، دور تھیا کچھ مغالطہ دور تھیا، کچھ شک مکہ، کیوں نہ مکے پڑھ دے جو قرآن کھڑے تے ایمان آلے دا ایمان مکمل تے وددائی ہوئے لے جنن او قرآن کو پڑھ دا کھڑا ہوں۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، ایمان آلے دی پہلی نشانی ہے اسی جنن او قرآن مجید کو پڑھ سی بلوں دا ایمان ود دے سی۔ یہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی چھوٹی بیٹی پاک ہیں، سیدہ حضرت خاتون جنت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ۔ میرے خیال ہے اگر کوئی ابا کہیں دن نہ پیا منے دا ہوئے نا تو بندہ ان دی طرف پوتر کو گھین کے ونجے والو دھڑکے دے دیں دے آنکھی دکھا دیں دے، والو کوشش کریں دے چلو کوئی سکے گھین ونجا، والی میرے خیال دے دھڑکے دے دیں دے آنکھ دکھاتے واپس بھیج چھوڑیں دے، والو کوشش کریں دے کیوں نہیں میں کریں نا کوئی وڈے لیڈر کو گھین میں نا، والی میرے خیال دے اپنے مطالبے رکھ دے، مگر میرے خیال دے ابے ہی بیٹھے ہوئے، بھیرا ہی بیٹھے ہوئے، پیو ہی بیٹھے ہوئے، میرے خیال ہے جن دے بوئے دیتے دھی ٹور دے ونجے
سریکے بئی طرح دے نیانی ٹور دے چلی ونجے نا نمانی ٹور دے چلی ونجے نا تو وال میرے خیال دے اتھا وال باقی کچھ راندھا نہیں. اج میں تارے کو پوچھتا ہوں این ممبر دے ہوتے نا نبیان دے تذکرے تک اپنی اوقات دے مطابق کیتے سے ولیان دے تذکرے کیتے سے نبی دے پتران دے تذکرے کیتے سے نبی دے اصحاب دے تذکرے کیتے سے آج ان دی دھی دا ذکر کھڑا تھی آج ان دی بیٹی دا ذکر کھڑا تھی دے اور جیڑی بیٹی جہن دے بارے آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک ارشاد فرمیندن اللہ دی ذات پاک جہن دے اتے خوش تھیونا چاہندن نا اللہ کریم دی ذات پاک کو پوتر چڑھیندن جہن دے اتے ڈاڈھے خوش تھیندن اللہ کو دھی چڑھیندن. میں لفظ دھی آ کے توری طبیعت بئی طرح نہیں تھی من لگے جڑے لب اجیں خاموش ہیں نا ذری میں کو کچھ آکھن چاہ بھئی واقعی اساں دھی دے لفظ تے بڑے خوش بیٹھے ہیں. جدن اللہ کریم دی ذات پاک خوش تھیونا چاہندن نا اللہ دی ذات پاک فرمیندن جدن میں خدا تے کو خوش کرے نا چلو ایک بے زاویہ نال بے اینگل نال بے طریقے نال سمجھاوا چاہ اللہ فرمیندن جدن میں خوش جدن تے کو خوش کرنا چاہنا نا وال میں خدا تے کو پوتر چڑھے نا جدن میں خوش تھی نا وال دھی چڑھے نا. دھیاں دے جمن نال نا کدا متھے دے وٹ نہ پوائے دھیاں دے جمن نال کدا تیور نہ بدلائے دھیاں دے جمن نال کدا اپنے چہرے دی رنگت کو کالا سیاہ نہ کرا ہے. خدا دی ذات پاک فرمیندن اگر دھی دا جمنا عیب ہوندا دھی دا جمنا معیوب ہوندا دھی دا جمنا بہتر نہ ہوندا این دھرتی وچ سب تو زیادہ میں خدا دی ذات پاک نے جن دی عزت کو چاہے تے بلند کیتے وہ میرا محمد ہے. جی اگر محمد کو دھی دیتی ہم نا تول ایندے تو بندہ باخوبی آگاہ تھی ونجے اللہ جنن بندے کو خوش کرنا چاندن اللہ وال پوتر چنے دن جنن خدا آپ خوش تھی دن وال اللہ بندے کو دھی چنے دھی اے کیا بن کے آندی ہے رحمت کیا بن کے آندی ہے سبحان اللہ. جنن ویندی ہے وال کیا بن کے ویندی ہے ماں کیا ماں. چلو یہ کو میں سوکھا سوکھا کر کے آکھاں چاہ ابے کو لاسی رحمت ہو سی نا بھیرا کو لو سی بھین ہو سی دا شوہر کو لوے سی بیوی ہو سی دا اولاد بن وے سی ان دے واسطے ماں ہو سی نا یہ 4 درجے نا ان 4 درجے کو سمجھو. جنن آئی ہائی رحمت آئی توجہ جنن آئی ہائی رحمت آئی اور جنن بھیرا کول گئیے ان دے واسطے عزت آئی. جنن نکاح تھے شوہر کول گئیے نا ان دے واسطے ادھا ایمان آئی اور جنن ماں بن کے گئیے وال جنت آئی. چلو ہن میں بئی طرح آدھا چاہ کہیں دی بھین نہ ہو سی کہیں دی دھی نہ ہو سی کہیں دی زال کہنا ہو سی ماں دا ہو سی کہیں دی زال نہ ہو سی نکاح تھی آیا کہنا ہو سی کہیں دی بھین کہنا ہو سی سارے بھیراما دا ساتھ ہو سی کہیں دی دھی کہنا ہو سی بیٹی اللہ سی ان کو کہنا دیتی ہو سی یارو سکو جاون والی تا ہو سی نا. ہن جدن آئی ہائی رحمت آئی جنن گئی آئی جنت آئی دساؤ تا صحیح جیڑی آوے رحمت بنتے تے ونجے جنت بنتے اے تواری تے میری ماں جنت ہے ساڑے واسطے پیر دی ماں پیر واسطے جنت ہے مولوی دی ماں مولوی واسطے جنت ہے. اج میں تواڈے کول پوچھنا چاہنا جیڑی ہووے جنتی جوانہ دی ماں اوندا نا فاطمہ زہرا آئی وے جیڑے جنتی جوانہ دی سردار دی ماں ہی وے اوندا نا فاطمہ زہرا آئی وے اور جیڑی جنت دی مالک دی دھی ہوئے
ان دا نام فاطمہ الزہرا ہی وے والی میں درجہ بدرجہ ہیں اے عورت ہے اور غالباً ایک جمعے دوتے میں پہلے بھی عرض کیتا ہو سی یا کئی بھائی جا دوتے کچھ میں آکھا ہو سی تاکہ نہیں تو سن گیتا ہو سی یہ تو وال آکھاں چاہ عورت اے نبی کہنی کیا عورت کو اللہ نے نبوت کہنی دیتی ولایت دیتی ہے کیا سارے بولو اللہ نے ولایت دیتی ہے پر نبوت نہیں دیتی امام حسن بصری ایک بہت بڑے بزرگان کامل بزرگان صاحب تصرف بزرگان انہوں دے سامنے ایک بی بی آ گئی جنہاں حضرت سیدہ رابعہ بصری بی بی ہے اے بھی بصرہ وچرانیاں او بھی بصرہ وچرانیاں انہاں کو رابعہ کیوں دیں اول ثانی ثالث رابع چوتھی نمبر علی جڑی ہوندی نا او کو رابعہ آدیں تا اے انہاں دیاں ترے بھیڑیاں ہن اے بھیڑی وچوں چوتھے نمبر والی ہن این وجہ واسطے انہاں کو رابعہ آکھاویں اچھا انہاں پس پردہ آپ ول گفتگو آمنے سامنے نہ کریں دے ہن پس پردہ کریں دے ہن اور پس پردہ بھی جڑی گفتگو کریں دے ہن ولا تخضعن بالقول اتنی سختی وچ کریں دے ہن سنن والا جرلے گال عورتاں دی سندا بیٹھا ہوئے ہاں تو وہ آکھ دے ہن میرے خیال دے لڑدے بیٹھے ہیں حالانکہ اللہ دا قرآن اعلان کریں دے کہ عورت جنن غیر محرم نال گفتگو کرے نا تو وہ ملے چاہیے وہ اپنا لہجے کو نرم نہ رکھے کیونکہ عورت دے لہجے چ نرمی ہوندی ہے حلاوتی ہوندی ہے چاسی ہوندی ہے چاشنی ہوندی ہے اور غیر دا دل ان دی طرف متوجہ بھی تھی دے اگر انہیں اپنے لہجے وچ نرمی چکیتی کدیں شیطان ان دی عزت تے حملہ آور نہ تھی ونجے تے کدیں ان دی عزت خاک وچ نہ مل ونجے شریعت دی عورت کو چاہیے جنوں کہیں نال گال کرے نرم لہجے چ نہ کرے سخت لہجے چ کرے اللہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سے 10 سال نبی سے دی خدمت کی تھی نے آقا کریم علیہ السلام دے اتنے قریب دے ساتھیان نبی سے دے اتنے قریب دے غلامن مگر جنن پردے دا حکم آ چکا ہے تا حضرت سیدہ بی بی خاتون جنت کو آپ امام حسنین کریمین کو جلے چاون واسطے گئے ہیں آپ نے جنن آواز دی تھی تا بی بی جی اور اتنا سخت لہجہ استعمال کیتا ہے آپ نے اے نہ کھائی 10 سال میرے بابا جانی دی خدمت کی تھی وے تساں تو آکو تا کوئی پردہ کہنی جڑا جمے ہی ساڑے کول تے پلے ہی ساڑے کول تے چھوٹا جیاں ہی تے ساڑے کول آئے بھلا ایندے کولی کوئی پردین کچھ آدھا کھنا سمجھ وجہ میں کچھ آدھا کھنا بھلا ایندے کولی کوئی پردین جڑا نکا جیاں ہی بیشو آئی تے ساڑے کول آیا تے آج اے ساڑے کول آیا کرے بھلا اینا بالا کولی پردین جنہ کو پہلے سے حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا ثابت کرتے نساری تھا آپ نے فرمایا غیر ہی ہو دے گئے بامیں 10 سال راوے تے بامیں 40 سال راوے آپ نے پردے دے بچوں سخت لہجہ استعمال کیتا آپ نے حضرت امام حسنین کریمین کو پردے بچوں نیتا آپ گھنتے چلے آئے انس بن مالک صحیح کل پچھانے نساؤ تا صحیح کہیں دی زبانی چکنا سخت لہجہ ہی سنا ہوئے آپ نے فرمایا اگر شریعت دے مطابق اگر زندگی کہیں گزاریے عورتاں وچوں او نبی سہی دی پیاری بیٹی ہیں جنہاں نام سیدہ خاتون جنت ہے تو آپ اتنا سخت لہجہ استعمال کریں دے آپ نے فرمایا رابعہ تیرے کو ایک سوال پوچھنا چاہنا آپ فرمایا پوچھو آپ نے فرمایا تو سا عورتاں ٹھیک ہو وہ ہاں اللہ تو کو نبوت نہ دے ویا مرداں کو اللہ نبوت دیتی ہے سا کو اللہ نبی بنائے تو سا عورتاں دی لسٹ چاہتے دیکھو اللہ سے تو کو نبی کہیں نہیں بنایا حضرت بی بی رابعہ بصری سوال دا جواب دیتا آپ نے فرمایا ہے مرد دا حق کئی سوال کرنا میں عورت دا حق کے جواب دے بنا اگر اجازت ہوئے میں عورت ہی تے جواب دے ماں انہاں کے دیو جواب آپ نے فرمایا نبوت اللہ کے کو دیتی ہے فرمایا مرداں
فرمایا عورتوں کو تو کہہ نہیں دیتی، فرمایا کہنا. آپ نے فرمایا جڑے نبی ہیں وہ کون ہیں؟ آپ فرمایا مرد. آپ فرمایا مرداں کو جایا کہیں. ادھی توجہ تھی ہے تھوڑی. ساری نہ یہ کمی ہوندی ہے مولویاں دی، اساں تو کو لفظ دے دینے تھوڑی منت بعد وچ کریں. حالانکہ چاہیے تو ایویں ہوئے تساں بالکل پہلے تڑپ دے بیٹھے ہو، اس رہ کے چاہتے ہیں پہلے کنی بڑک دی کڑی ہوئے آکے میرے چکشہ ساٹھ، میرے چکشہ ساٹھ تو آدھے ویچ اتنا ہوئے نا چاہت. اساں تو کو جملہ جو دے ہوں نا والے اے جلے جملہ تو دل کو لگے نا تے والے میرے خیال دے پورا ہفتہ مسیت وچ کچھ آواز آندھی کھڑی ہوئے. آپ نے فرمایا تسا میرے بارے تا آکھ دیتا کہ عورتوں کو اللہ نے نبوت کہنی دیتی ہے تو واقعی سچی گال ہے. تسا کون ہی وے؟ انہاں کے مرد. آپ نے فرمایا تسا مرد ہی وے؟ انہاں کے جیا. آپ نے فرمایا مردہ کو جایا کہے ہے. آپ فرمایا عورتاں. آپ نے فرمایا ساڑیاں عورتاں دا تھوڑا کمال ہے کہ اساں انہاں نبیاں دیا ماما اساں ہیں. تے جیڑی میرے مصطفیٰ دی ماں ہے ان دا شان کیا ہے؟ ولی دی ماں دا اتنا شان ہے تے جیڑی نبی دی ماں ہے. ہن دیکھو نا آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی والدہ ماجدہ پاک دا نام سیدہ حضرت بی بی آمنہ پاک ہے، اور حضرت امام حسنین کریمین دی اماں پاک دا نام سیدہ بی بی فاطمہ تزہرا پاک ہے. مگر آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس آپ جڈن مسجد نبی شریف دے اندر تشریف گھنتے آمین ہاں تا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. عمر بن خطاب بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. عثمان غنی سائیں بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. حضرت سیدنا مولا علی بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. حضرت امام حسنین کریمین بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. حضرت سعد و سعید بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے تھیندے ہن. عبد الرحمن سائیں بیٹھے ہوئے نا نبی سائیں دے استقبال واسطے کھڑے ہوندے ہن. حضرت عبیدہ بیٹھے ہوئے نا سرکار دے استقبال واسطے کھڑے ہوندے ہن. حضرت ابو سعید ورگے جوان بیٹھے ہوئے نا سرکار دے استقبال واسطے کھڑے ہوندے ہن. اوے جیندے واسطے پورا جہان کھڑا تھیندا ہے او مصطفیٰ ہے، اور مصطفیٰ جیندے واسطے کھڑا تھیندا ہے او بی بی فاطمہ الزہرا. سارے نبی واسطے استقبال کریں اور نبی اپنی دھی دا استقبال کریں. آقا دی ذات پاک نے دھیاں دی عزت کر کے دکھائی ہے. سرکار نے اپنی دھیاں دی عزت سب بولو نبی سائیں کھا دے ساکو دکھائے نا این کھامنے، پی تے دکھائے نا این پیمنے، ونڈا تے دکھائے نا این ونڈامنے. آقا دی ذات پاک نے دھی دی تعظیم کر دے دکھائے کہ دھی دی تعظیم این کر دی. سیدہ حضرت خاتون جنت آپ باپردہ رہندیاں. آپ ایک نیوارا گھرے سیپ بیٹھیاں سیندیاں. کیا سر دا ایک وال بوچھانی چو بہر نکلا، سورج کنی کر گیا، سورج پردہ کر گیا، کنی کر گیا. آقا دی ذات پاک نے حضرت مولا علی سرکار کو فرمایا، آپ نے فرمایا گھر ونجو خبر گھنو. آپ گھر ونجیں تو بی بی اور معمول دے مطابق سی بیٹیاں سیندیاں. آپ واپس آئے فرمایا دساؤ. آپ فرمایا تھوڑی تھی سی بیٹی سیندی. آقا دی ذات پاک وال سورج دے ڈیٹھا، سورج پردہ کی تھی کھڑا ہے. سرکار دی ذات پاک نے فرمایا وال خبر گھنو. آپ وال گئے بی بی اور سی بیٹیاں سیندیاں. آپ وال سائیں کو لائے آقا دی پاک بارگاہ وچ عرض کردن یا رسول اللہ اپنے معمول دے مطابق بیٹھے. سرکار وال سورج کو ڈیٹھا. سرکار دی ذات پاک نے ول تیجی دفعہ فرمایا فاطمہ کو آکھو سر دا بوجھ ہن ٹھیک کرے. سر دا
سب بولو سر دا بوچھن ٹھیک کرے حضور وجہ آقا دی تے پاک نے فرماؤں دا ایک وال بوچھانی چو باہر نکلا کھڑے تے سورج حیا کی تھی کھڑے جیندہ ایک والی سورج نہ دیکھے وہ کو فاطمہ دیں آیا سبحان اللہ اتنی پاکیزہ بی بیان اور ایک نہیں مرا سرکار دی پاک بارگاہ ویچ ایک صحابی تشریف گھنتے ہیں عرض کرنے دیں یا رسول اللہ سارا دل تھی دے تو سارے گھر دے اندر دعوت قبول کرو مگر ساری ایک شرط ہے آقا فرمایا کیا فرمایا آپ بھی تشریف گھننا ہو اور بیبیاں پاکاں بھی تشریف گھننا میں اور آپ دیاں بیٹیاں پاکاں بھی تشریف گھننا میں آقا دیات پاک نے اپنی ازواج دے نال حضرت سیدہ خاتون جنت کوئی نال ٹرا مگر سرکار دیات پاک نے حضرت مولا علی سرکار کو آپ دے شوہر اقدس ہننا گھر والے ہننا آپ نے فرمایا علی جی یا رسول اللہ آپ فرمایا اگو میں محمد ٹر سا پچھو فاطمہ ٹرے تے پچھو علی تو ٹرے ترتیب دکھائے اگو محمد حسین آدھچ فاطمہ حسین تے پچھوں علی حسین آقا کریم دی پاک بارگاہ وچ سیدہ خاتون جنت نے عرض کیتا یا رسول اللہ شوہر تا اگو ٹر دین آقا کریم دی آتے پاک نے فرمایا اگر علی ٹر دے اگو تے تیرے پچھوں علی دے پچھوں ٹر دے وے تساں تو تواڈے قدمہ دے نشان زمین دے آسن متن تیرے قدمہ دے تے کہیں غیر دے قدم آویں اگلا جملہ جڑا وڈا نازو کے ان کو دل دی تختی تے لکھا ہے متن تیرے پیران دے نشان تے کہیں غیر دی نگاہ پہ بنے آپ فرمایا کیا کران سرکار دی آتے پاک نے فرمایا تلے قدم حسین محمد دے اتے قدم حسین فاطمہ دے اتے قدم حسین علی دے تلے قدم حسین نبی دے سب تو اتے قدم حسین علی دے اگو ہے نبوت تپارا پچھو ہے ولایت تپارا تے آدھے چیوے عزت اگر کداں عزت کو گھن کے ونجنا ہی پہ ونجے اتنے سخت پار ہیں جو گھنتے ونجا ہے حضور وجہ کیا ہے فرمایا آج غیر کو تک قدم نہ دیکھاں دے ماں غیر کو نشان نہ دیکھاں دے ماں غیر کو پیرہ دے نشان تکل نہ دے ماں متن کداں زمین چاکے میں نشان ڈٹھے ہن متن کئی ملے آسمان چاکے میں نشان ڈٹھے ہن جدن زمین دیکھ سی تک قدم مصطفیٰ دے نظر آسن آسمان دیکھ سی تک قدم مولا علی دے نظر آسن اتنی پاکیزہ پردے دے اندر بی بی روانہ تھائی اور سرکار دی پاک بار گیا چار کے دیں یا رسول اللہ اگر قدمہ دے نشان غیر نہ دیکھے ایک سوال کرا میرے پاک نبی دیاتے پاک نے فرمایا فاطمہ بولو آپ نے فرمایا والی نہ دیکھے قدمہ دے نشانی نہ دیکھے کپڑے نہ دیکھیں جڈن مرساں روح کون کڑھے سی سورج کو گھنتے ونجن والے فرشتے ہیں اوہی نہ دیکھیں سورج تو مشرق تو مغرب تک چھکتے ونجن والے فرشتے ہیں اوہی نہ دیکھیں سورج اللہ دی مخلوق ہے اوہی نہ دیکھیں کرنا شوامائی میڈے ہوتے بے پردگی ہے نہ پومیں اتنی اپنے آپ کو چھپاما محفوظ کرا جڈن مرن دا ٹائم آسی روحاں کون کڑھیں دے آقا کریم دیاتے پاک نے فرمایا اللہ دا فرشتہ ہے فرمایا فرشتہ خدا ہے یا غیر ہے فرمایا غیر ہے فرمایا غیر دیکھیں نا غیر آوے غیر دیکھیں نا جڈن پردے وچ ہوما والی میڈے ہوتے نگاہ پووے تا کہیں غیر دی نہ پووے اگر گھر وچ باہما تا والوی نگاہ نہ پووے
جڈن اتنے پردے چ باواں چھپاں لکاں، مگر جڈن آخری وقت آوے روح کڈھن ول اسرائیل جو آوے او تا فرشتہ ہے، تے فرشتہ تا اللہ دی مخلوق ہے، اللہ دی مخلوق کو چھپویں دے وے جلے روح کڈھاون دا ٹائم آن دے وے ولے غیر تا باڑا سی۔ آقا دی ذات پاک یا چپ پھر خدا دی ذات پاک نے قرآن دی آیا مبارکہ نازل چکیتی ہے۔ رب تعالیٰ دی ذات پاک فرمایا اللہ یتوفی الانفس حین موتہا، اے محبوب ہر دے اتے اپنا نظام آپ کرے سا پر تیری دھی دے اتے اپنا نظام بدلا دے سا۔ اللہ کیا بدلے سے؟ فرمایا ساریاں دیاں روحاں کب اسرائیل کل کروے سا، پر جنن خاتون جنت دی واری آسی وال روح میں قبض آپ کرے سا۔ آدم دی پہلی اولاد تو گھنتے قیامت تک کہیں دی اللہ کریم دی ذات پاک نے اتنی وڈی شان کہنی دیتی کہ روح قبض کرن میرا رب آپ آیا ہوئے۔ اگر روح قبض کرن واسطے اللہ دی ذات پاک نے اپنے آپ کو کیتے تو وہ واحد ذات ہے جنہاں خاتون جنت ہی ہوئے۔ آج دا جمعہ انہاں دے نا انہاں دی شان اچ بول تا نہیں سے سکدے، علا تا نہیں سے سکدے، کیونکہ جین دے استقبال واسطے خود سائیں آپ کھڑے تھی کھڑے، باقی پیچھاں کا شاہ رہے نہیں۔ جنن سائیں کو لوگ شاہ منواونی ہوئے نا والدھی دا وسیلہ چلی ہوئے، سائیاں ایمیں کرو چا، سائیں ایمیں آدھے بیٹھے ہیں سا کوئی چیز دیو چا، سائیں ساڑے ہوتے یہ چیز ٹالو چا، سائیں ساڑے ہوتے این چیز دا کرم کرو چا، سائیں اگر تساں کرے سو چاہتا مالے کی وے جے اگر اساں وال توڑی دھی دے بوہے دے چلے گئے نا۔ صدق مونگ وڈے مصنف ہیں، اللہ تعالیٰ انہاں دے حیات خضری اللہ انہاں کو عطا فرماوے، اللہ انہاں کو صحت نال فرماوے۔ آپ فرمائے دن آپ کو کہیں پوچھا یہ سارا کچھ کدو آئے؟ آپ نے فرمایا میں جلے مدینے میں نا وال مدینے وال میں سائیں دے سامنے کہیں نہیں کھڑ دا، وال میں ذرا سائیں کو ذری پیچھا تھی کھڑ دا تے وال ایڈو تکینا نا تے وال اڈے دے دھانا، وال سائیں دی خدمت چار کرنا سونا میں توڑے بوہے دیتے آپ نہیں آیا کھڑا، میں کو توڑی دھی بھیجے تے جیڑا نیانی دا بھیجا آیا ہوں دے وہ خالی نہیں بڑھی دا۔ آج بھی جناب دی خدمت عرض کرنا چاہنے ہیں، کوشش کیتا کرو جڈن آقا دی اولاد دا ذکر آوے، سرکار دے خاندان دا ذکر آوے، نبی سہیں دے پیاریاں دا ذکر آوے، آکھی جھوک ونجے تے سیری جھوک ونجے۔ جڈن تساں پاکاں دے ذکر اپنی زبان دے نال آقا کریم دے وسیلے نال کرے سو نا، وال سائیں کوڑو جیڑے لاد منوے سو بیٹھے میرے سائیں منے سن بیٹھے، اور فصل ماشاءاللہ اللہ دے رحم و کرم دے نال سونی سونی تھی آئیے، تے وال آکھ تا دے سو بھائی بارش ایڈا ڈھم دی تھی آئیے، اگر رازق آپ ہے تو میرے خیال آدھے خالقی تا آپ ہے، جڑے سارے فیصلے ہیں سارے بئی طرح ہیں، مگر جڑے اون دے کام ہیں حکمت و خالق ہے نہیں، تا جے اگر بارش آ گئی ہے تو این دے وچ بھی کوئی راز ہے، این دے وچ راز ایو کو جے ڈھے سارے کاکے ابالے ہیں جہاں کہ جلدی جلدی بارش تے آون تو پہلے پہلے ایسا کام نبیڑ گھنو، مگر خالق دے کچھ فیصلے ہی میں ہیں جی میں پہلے فصل سارے دے رلے چیندے میں ہون ابالے نہ تھی وائے، ایویں نہ کھائے بھئی ہون او بارش جو آ گئی ہے تے ہون او پتے سال دے دانے کیا تھی سن۔ شکر دے الحمدللہ پڑھوں کہ ساڑے کو لو اولے نیناما نکا نکا آئے تے جتھاں آئے اتھاں پھکا نہیں رہا، اگر اون علاقے اللہ تعالیٰ کرم فرماوے اے نہیں بھی آگ سدا اون علاقے ونجو، کیونکہ جتھاں اللہ سائیں دی ذات پاک دی ازمائش ہوئے اتھاں ونجنا بھی نہیں چاہیے دا این وجہ واسطے کہ بندے ڈے کھامن کہ اللہ دا عذاب کی میں آئے نہ این نہیں سے آگ سکدے، مگر اتھاں لنگ دے پہ آسے
جڑا درخت نا وہ ایویں پتہ لگتا ہی کہیں ایک ایک پاتر کر دے تلے چا سٹے صرف لکڑیاں بچیاں کھڑیاں ول دساؤ جتھاں درختاں دے پاتر تے چھل چھلیج گئی ہے اتھاں فصل بچی ہو سی اللہ سیں دا ڈھیر سارا کرم تھے سارے علاقے دے ہوتے کہ اون ذات نے کرم کیتے وہ جڑیاں زری سکیاں کھڑیاں ہن تے ڈھیر ساریاں سنیاں کھڑیاں ہن انہاں کو جٹ اپنی زبان نال آدھے ودے ہن میں ہن ہاتھ لا گی دئی میں رمضان شریف دی ڈوجی تریجی کو سنبھلیندا پیاں اللہ فرمائے کوئی نہ جلدی نہ کر وکان الانسان عجولا تو بندہ ہیں میرا ابال ہا پر جڑا میرا نظام ہے ہوں دے تحت چلنا ہن این نہ آکھا ہے کہ ساری فصل دی کیا بنسی ایویں آکھا ہے تو اگر ایویں راضی ہے اسائی راضی ہے آخری گال کراں چاہ شاید ٹائم ڈھیر تھیندا پہ حضرت سیدی آدم علیہ السلام جلے جنتی جو دانا کھادا ہی دا کیا ہی شاید ہوتے ایک گال پیش کریں دا پیا دانا کھادا ہی نا تو اللہ کریم ذات پاک نے فرمایا کہ میں جو رب دی ذات پاک نے آکھا ہی ولا تقربا حاضر شجرہ تو سائیں دانا نہ کھاؤ تے کھا دے ویچا ہن اتھاں ڈھیر سارے علماء ہیں غالباً میرے کولوں 7 قرآن دیا تفسیراں پئیں تے 7 مفسر دے قول وکھرے وکھرے علیحدہ علیحدہ ہیں کہیں کیا آکھے کہیں کیا آکھے کہیں کیا آکھے کہیں کیا آکھے جڑا فقیر ہے نا فقیر وہ بڑی پیاری گال کریں دے حضرت آدم علیہ السلام جلے دانا گیدے نا کھا تے اللہ دی پاک بار گیا چار کے دن اللہ سیاں دانا کھا گیدے ہن خواہش تھیندی پئی ہے سمجھ ونجو میں کیا آدا پیا دانا کھا گیدے ہن رفع حاجت تھیندی پئی ہے میں ہن حاجت پوری کرن واسطے کیڈے ونجا اللہ دی ذات پاک نے فرمایا ایویں کر زمین دے چلا ہن دیکھو آپ دا جنتی چو باہر آمنا ہی ثابت تھی گے تے آپ دا ادب بھی بیان تھی گے این تا نہیں سے آکھ سکدے اللہ دی ذات پاک نے آدم علیہ السلام کو آکھائی جلے میں دانا آکھائی تا کیوں کھادائی چلا ون جنتی چون بہر نکل ون نا اینا آدم علیہ السلام نے اللہ دی پاک بار گیا چار کی دا اللہ سی ہونا حاجت تھی نہیں بھئی ہے اللہ دی ذات پاک نے فرمایا یہ دا جنت پاک ہے اگر پیشاب کرنا چاہنے وال زمین دے چلا ون آدم ہی بہر آ گئے تے نبی دا ادب بھی باقی رہ گئے اگر اللہ نے این پک دی فصل اگر بارش دے دیتی ہے نا تو والی اون دی ذات پاک دا کدا شکوہ نہ کرائے بلکہ ایو کو چا کھائے چا مولا فصل پکی کھڑی ہے سا کوئی پتہ دا ہائی پر تکھے ابالے تاؤں تھی منہ چاندے آسے چلو بی آئی کچھ نہ کوئی جلدی کام سمیٹ گنسوں چلو فصل دے اندر اساں رمضان شریف کو پہلے اپنی فصل سمیٹ تیری پاک بارگاہ چ روزے پورے کر گنسوں ایو کچھ آکھا ہے چا اگر اون دی ذات تے کوئی وڈا لفظ دیتو ہے چا ول اون دی پکڑ ہی ویسا اور بئی عرض جی میں ہر سال دی طرح تساں اپنا عشر اور اپنا مسجد مدرسے نال تعاون کریں دے وے ایک دفعہ ول تساں تعاون دی اپیل کیتی ویندی ہے